او وچ جلسے کیمرہ لایا ہے عطا اللہ کھڑیاں وچوں آیا ہے
وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني رزقا اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا بڑھائی کبریائی آقائی اور تنہائی لبات درود و سلام آقائے دو جہاں پیغمبر رب ارض و سما ساقی کوثر شاف روز جزا خیر الورا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں اور بھائیوں رمضان المبارک رمضان کریم 2021 کا تیسرا خطبہ جمعہ آج 17 رمضان ہو گئی ہے 17واں روزہ ہے اور دن جمعۃ المبارک ہے ایسے ہی دن جمعۃ المبارک دے بابرکت دن اور ایسے ہی تاریخ اور ایسے ہی مہینے دے اندر بہت بڑا غزوہ جنہوں قرآن نے یوم الفرقان آکھے ہے حق و باطل کی جنگ ہوئی ہے
کہ اللہ ذوالجلال نے اسلام اور اہل ایمان کو فتح نصیب فرمائی ہے۔ ایسے ہی بابرکت مہینے دے اندر حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ کی شادی جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ دے نال ہوئی۔ ایسے ہی مہینے سال 2 ہجری دے اندر روزے فرض ہوئے، اور ایسے ہی مہینے دے اندر سال 2 ہجری دے اندر ہی پہلی عید الفطر اور دوسری عید الاضحیٰ پڑھی گئی۔ اللہ والوں، میں تواڈے سامنے جنگ بدر دے حوالے نال کچھ معروضات اور گزارشات رکھاں گا۔ مالک حقیقی، منعم حقیقی اللہ پروردگار دی بارگاہ عالیہ اندر دعا فرماؤ، اللہ صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔ اور میری دعا ہے تسی جنہیں تشریف فرما ہو، ماما بہنا، نوجوان، دوست، احباب، بزرگ، ساتھی، رب العالمین تواڈا میرا آنا اپنے بارگاہ اندر قبول فرمائے، قیامت دے دن نجات دا ذریعہ بنائے۔ تسی جنہیں تشریف فرماؤ، اللہ سب کو قیامت دے دن بغیر حساب دے جنت دا داخلہ نصیب فرمائے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس کو پہلے جہاد دی اجازت نہیں سی، جہاد بھی سن 2 ہجری دے اندر فرض ہویا کہ اہل مکہ ایمان والیاں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں بڑیاں اذیتاں دیندے، بڑیاں تکلیفاں دیندے، بڑا پریشان کرتے، دین اسلام کو روکن دی، ٹوکن دی ہر ممکنہ کوشش کرتے، صحابہ کرام نو دین تو بیزار کرن دی منصوبے بنا دے، کوششاں کرتے، اور دن رات ایسے سوچو بچار چریں دے، لیکن ایک بھی صحابی نہ مرتد ہوئے اور نہ انہاں پیغمبر علیہ السلام دا دامن چھڑے، اور نہ انہاں نے قرآن دی محبت چھڑی۔ بڑے پکے ایمان والی سب صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، لیکن مکے والیاں نے کدی راہ روکے، کدی نبی پاک علیہ السلام نے سر پاک اندر کوڑا سٹیا، کدی رستے اندر خوب کڈے، کدی شیب ابی طالب دے اندر بند کیتا، کدی میرے پیغمبر دے صحابہ دے پیران اندر رسیاں پا کے مکے دے بازار اندر گھسیٹے آ گیا، کدی سیدنا عمار رضی اللہ تعالیٰ عنہ مکے دے چوک اندر شہید کیتا گیا، کدی سیدہ زنیرہ دی آنکھاں نو بے نور کیتا، اور کدی انہاں مشرکین مکہ نے میرے پیغمبر علیہ السلام دے صحابی ابو بکر صدیق نو ماریا کٹیا، اور کبھی نبی پاک علیہ السلام بیت اللہ اندر سے کعبہ اندر نماز پڑھ دے تے آپ سرکار تے گندی اوجری جا کے سٹ دیتی جاتی۔ اتنا تکلیفوں دے باوجود، پریشانیاں دے باوجود نبی پاک علیہ السلام نے نہ اپنا مشن چھڑیا، صحابہ کرام بدتے گئے، بالآخر انہوں نے نبی پاک علیہ السلام دے گھر پاک نو گھیرے چ لے لیا، آپ دے قتل دے منصوبے پروگرام بنائے، اللہ نے اتوں بھی بچا لیا اور ہجرت دا حکم نازل فرمایا۔ نبی پاک مکہ چھڑ کے مدینہ آئے، جس دن نبی پاک مدینہ منورہ اندر پہنچے
صاحب باثر بڑے مالدار اور جاگیردار گھر دا مالک زمینہ اور جاگیراں دا مالک عبداللہ بن ابی او دے سر تے سرداری دا تاج سجایا جانا سی، تاج بنوا لیا گیا سی، لیکن وہ دے سر تے رکھیا نہیں سی گیا۔ اللہ اکبر کہ نبی پاک علیہ السلام مدینہ پاک اندر پہنچ گئے۔ مدینے اندر دو قبیلے آباد سن انصار دے، ایک دا نام اوس دوسرے دا نام خزرج۔ انہاں دو قبیلیاں نہیں نبی پاک علیہ السلام دے ہاتھ اتے بیعت کر کے دائرہ اسلام اندر داخل ہو گئے۔ وہ دے سارے ارمان دل اندر رہ گئے، وہ دیاں ساریاں سوچاں تے پانی پہ گیا، وہ دی سرداری دھری رہ گئی۔ اللہ اکبر انہیں اندر ہی اندر منافقت پورا کیتا، اہل قریش نے نام تعلق رکھے کہ اہل قریش نے خط لکھیا نبی پاک علیہ السلام دے اقتدار نو باتیں آنا ویکھیا نا، سونے دے دین نو پھیلدیا ویکھیا، نبی پاک علیہ السلام دے دین دی اشاعت ویکھی کہ سونے دا دین بڑھدا ہی جاندا ہے اور دین آیا اس واسطے سی والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ دین آیا اس واسطے کہ سارے باطل ادیانات تے غالب آ جائے۔ انہاں نبی پاک دے دین دا غلبہ ویکھیا، عتبہ، شیبہ، ولید، ابو جہل، ابو سفیان نے ویکھیا، انہاں دے دل اندر غصے دے قابو نہ پا سکے، دل اندر غیظ و غضب مچن لگ پئی، کہنے لگے نم صفا ہستی تو ختم کر دینا چاہیے۔ اللہ اکبر کبیرہ اس اسناد دے اندر اس دورانیہ دے اندر انہاں نے خط لکھیا، ابو جہل نے اور ابو سفیان نے خط لکھیا عبداللہ بن ابی منافق نو، کہنے لگے عبداللہ یا تے تسی ساڈے صاحب نو پناہ دے رکھی ہے یا تے مکے وچوں کڈ مدینے وچوں کڈ دیو، یہ تسی مدینے وچ نہیں کڈنا یا نہیں نکلدا، او دے نال لڑائی کرو، او دے نال جنگ کرو، جے تسی او دے نال جنگ نہ کیتی پھر اسی تواڈے نال جنگ کران گے، پھر اسی تواڈیاں بیویاں نوں لونڈیاں بناواں گے، پھر اسی تواڈے بچیاں نوں نوکر تے غلام تے خادم بنا کے اگے لا کے کٹ کے مکے لے جاواں گے۔ ایک دھمکی امیز خط جدوں عبداللہ بن ابی نے پڑھیا ہے، اپنے ساتھیاں نوں پڑھایا ہے، ایک بدل جا ہو گیا، کہنے لگا نبی پاک علیہ السلام نے ایویں تھوڑ کوئی نہیں نکلنا، یہ نال لڑنا پینا، جنگ کرنی پینی، تیار ہو، اپنے بیلی تیار پیا کرتا ہے۔ نبی پاک علیہ السلام کو خبر ملی، آپ سرکار تشریف لے آئے، کہنے لگے عبداللہ گل سن عبداللہ بن ابی، تہاڈا مشرکین نے کی نقصان کرنا ہے، اس تو زیادہ نقصان نہیں کر سکتے، کہ تسی اپنا آپ ہی زیادہ نقصان کر دو گے، کیونکہ جنہ میرا کلمہ پڑھیا ہے وہ تہاڈے بھائی نے، کئیاں دے باپ نے، کئیاں دے بیٹے نے، کئیاں دے ویر نے، کلمہ پڑھن والے۔ اللہ اکبر جدوں تسی آپس اندر لڑے تے بڑا بڑا نقصان ہوئے گا، نا تلافی نقصان ہوئے گا، انجام بڑا بھڑا نکلے گا۔ نبی پاک علیہ السلام دا بعد حضور دی چند گلاں انہوں نے سنیاں نا، سارے بندے انج کر کے نکھر گئے، کھلر پٹڑ گئے نا، ایک گلا ہی رہ گیا، لڑائی تو گریز ہو گیا، لڑائی تو بچت ہو گئی۔ میرے تواڈے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ڈرن دی لوڑ کوئی نہیں، مکے والیاں دی دھمکی دی لوڑ کوئی نہیں دی،
اللہ اکبر کبیرہ اور میاں جی ایک سبب بھی بنیا جنگ بدر دا اللہ اکبر کبیرہ کہ ایک بندہ سی اللہ اکبر انہیں نا خدا نام سی قرز بن جابر فہری قرز بن جابر فہری جیڑا ہے انہیں مدینے دی چراگاہ تے اچانک حملہ کر دیتا ہے مدینے دی چراگاہ تے چھاپا ماریا ہے اللہ اکبر نبی پاک دے صحابہ دے ہوتے اٹھ جاتے پھر دے سی وہ اٹھ سارے مار کے لے گیا آنکھ کے لے گیا پاک پیغمبر علیہ السلام نے 70 صحابہ کو مار لیا ہے تیرا پیچھا کرن لگتا ہے 70 صحابہ نے نال نبی پاک علیہ السلام نے دا قاتل کیتا ہے آپ بدر تک بلکہ وادی صفوان تک گئے مگر اے نکل گیا نس گیا بھج گیا مال لے کے اٹھ لے کے مواشی لے کے اتھوں نکل گیا ہے جب اتھوں نکل گیا ہے اللہ اکبر تے مکے اندر پہنچ گیا ہے یہ دوستو بزرگوں نبی پاک علیہ السلام اللہ نے اجازت دے دیتی ہے اُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ اجازت اللہ پاک نے دیتی انہاں بندیاں جنہاں نوں پہلے ماریا کٹیا جاندا سی جنہاں تے ظلم کیتے جاندے سی جنہاں نوں پریشان کیتا جاندا سی ہن تسی بھی تلواراں کڈ لو ہن تسی بھی مقابلہ کرو ہن تسی بھی دفاع کرو ہن تسی بھی انہاں کفر دا مقابلہ کرو اللہ اکبر تے تھوڑے ہون دی وجہ تو ڈریا جے نہ پریشان نہ ہویا جے وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ اللہ ذوالجلال تہاڈی مدد واسطے قادر ہے صدقے جاواں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن جاش کو امیر بنا کے بھیجیا فرمایا ایک قافلہ 12 بندے 12 مہاجرے دے نال بھیجے فرمایا ایک قافلہ مکے و طائف نوں جا رہا ہے وادی نخلا تے تہاڈا تے اس قافلے دا آمنا سامنا ہو جائے گا وادی نخلا تے تہانوں وہ قافلہ مل جائے گا تے جدوں قافلے نال ملاقات ہوئے نا انہاں دا سارا سامان مالک غنیمت دے طور تے کھو کے لے آیا جے اللہ اکبر عبداللہ بن جاش 12 بندے لے کے پہنچیا نا اس قافلے دا امیر مشرکاں دا کفر طاقت دا امیر سی اللہ اکبر کبیرہ عبداللہ بن عمر اور دوسرا ایک اور برا اللہ اکبر عبداللہ بن عمر حضرمی اور ایک اور بھائی سے اللہ اکبر تے جناب اللہ قتل کر دیتا گیا حضرت عبداللہ بن نبی پاک صلی اللہ علیہ وسلم عبداللہ بن جاش کو بھیجیا انہیں کو مدافعت کیتی انہیں کو مقابلہ کیتا رجب سن 2 ہجری دے اندر یہ ماریا گیا ایک عبداللہ بن عمر دا پتر عثمان بھی ماریا گیا اللہ اکبر کبیرہ حضرمی دے مارے جان دے بعد عبداللہ اور حضرت اور عثمان جڑا دا پتر سی عبداللہ بن حضرمی دا یہ بھی ماریا گیا قتل ہو گیا ایک ولید دا نوکر سی ولید دا نوکر انہوں ابن کسان کہنے نے انہوں پکڑ کر کے نا حکیم بن کسان نو پکڑ کر کے انہاں نبی پاک علیہ السلام دے کول لے آندا غلام بنا کے لے آئے آقا علیہ السلام نے دیکھیا میں قتل کر آئے ہو نبی پاک علیہ السلام فرمایا تو اس واسطے نہیں سی بھیجیا تو صرف مادے غنیمت واسطے بھیجیا سی اور جتنے قیدی سن سارے آپ نے چھڑ دیتے یہ جڑا خون ہویا نا خون 2 بندیاں دا آپ نے دا خون بہا فدیہ دیت دیتے اللہ اکبر مشرکین مکہ نے رولا پا دیتا مشرکین مکہ نے اللہ اکبر کبیرہ شور مچا دیتا مشرکین مکہ نے سارے مکے دے اندر کھبری مچا دیتی اور سارے مکے دے اندر جلا بندہ نے گھر ایک دوجہ دے سینے اندر نبی پاک دے بارے بغض پیدا کر دیتا کہ انہیں حرمت دے مہینے دا بھی انتظار نہیں کیتا حرمت دے مہینے دی حرمت مقرار کر دیتا ہے ایک کامے مسلمان نے ایک کامے کلمہ
پڑھنے والے نے اللہ اکبر کبیرہ میرے پڑھنے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے اندر اللہ ذوالجلال نے قرآن پاک دی سورہ بقرہ دی آیت نمبر 117 نازل فرمائی ہے۔ انہاں دا جواب دیتا فرمایا قتل کرن تو بڑا فتنہ ہے، فساد ہے، مسجد حرام تو روکندا ہے، نیکی دے کام تو روکندا ہے، نماز پڑھن تو روکندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر ایک قافلہ ابو سفیان لے کے آ رہا سی جڑا مکے تو شام دی منڈی دی طرف جا رہا سی۔ مکے تو شام جاندیاں جاندیاں جتھے جنگ بدر ہوئی نا، بدر دے مقام دے قریب پہنچیا، نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیوں آج موقع پڑیا جے مال غنیمت دا، آج مشرکین مکہ دا سردار نے قریش دا ایک قافلہ آ رہا ہے مکیوں شام دی طرف، او دے تے بڑا مال ہے، بڑی جائیداد ہے، بڑی جگیر ہے، او دے تے بڑا سامان لدیا ہوا ہے، 2,62,000 تولے سونے کی مالکیت نال لدے ہوئے اٹھنے اللہ اکبر دے ہوئے کیوں نہ او دے تے قبضہ کریے، ہوئے کیوں نہ او دے ان مال غنیمت بنائیے۔ ابو سفیان بڑا چلاک بندہ سی، ابو سفیان بڑا ہوشیار بندہ سی، میل میل دور، میل سجے، میل کھبے، میل دائیں، میل بائیں، میل اگے، میل پیچھے دی خبر رکھن والا ابو سفیان، انہوں پتہ لگا نبی پاک علیہ السلام میرے قافلے تے حملہ کرن لگے نے، صحابہ اعظام میرے قافلے تے حملہ کرن لگے نے۔ اللہ اکبر نے جلدی جلدی مکے والے نے پیغام بھیجیا، اس بندے کا نام زمزم بن عمر سی، زمزم بن عمر نے ہتھی سنیا بھیجیا جلدی جلدی پیسے دے کے اجرت دے کے اور مکے اندر پہنچ جا، مکے والے نو جا کے کہہ دئی اپنے قافلے نو بڑا خطرہ ہے، محمد دے صحابہ لٹ لین گے، محمد دے صحابہ مال غنیمت بنا لین گے، محمد دے صحابہ قیدی بنا لین گے۔ کردے چلدیا اے زمزم بن عمر مکے اندر پہنچ گیا ہے، ادھروں نے جلدی نال پھرتی تو کام دیا، ساحل دی مغرب جانب، مغربی ساحل سمندر دی جانب رستہ لے لیا، بدر والا سارا رستہ چھڑ دیتا، ادھروں دی نکلدا جناب آلہ پہنچ گیا شام دی منڈی اندر، شام دی منڈی اندر پہنچیا ہے، ادھر جا کر کے نا اوتھے سنیاں کلایا، اوے مکے والے ہن پاویں لڑن نہ آیا جے، ہن پاویں مقابلہ کرن نہ آیا جے، ہن پاویں محمد دا مقابلہ کرن بے شک نہ آیا جے، میں کامیابی دے نال ایتھوں نکل گیا وا، کامیابی دے نال شام دی منڈی اندر پہنچ گیا وا۔ انہاں مکے والیاں دے اندر ابو جہل بھی سی، ابو لہب دے سوا سارے جوان بڈھے نادان بچے سارے جناب آلہ بڑے بڑے جوان پہلوان اور لڑا کے بندے 1,000 کا لشکر لیا، 1,000 بندہ 1,000 بندہ لے کے اور جناب آلہ 800 تلواراں لے کے 600 زرہ لے کے انہاں نبی پاک علیہ السلام دے حملہ کرن دی خاطر حضور دے ساتھیاں مصطفیٰ دی تو مٹان واسطے اے ابو جہل کہہ لگا ہن جناب آلہ جاواں گے لڑاں گے شراباں پیواں گے، بدر دے مقام تے جا کے کنجریاں نچاواں گے، بدر دے مقام تے جا کے بڑکاں ماراں گے، نبی پاک علیہ السلام دے ساتھیاں نو ذلیل کر کے آواں گے۔ اے دا غرور، اے دا تکبر دل ہی دل دے اندر رہ گیا۔ سنو ذرا دھیان دے نال، انہیں لشکر تیار کر لیا ہے، انہیں بڑا بڑا 1,000 دا لشکر، انہاں کو تیروں تلنگ سمانے جنگ بھی ہے، 100 گھوڑا ہے اور 800 تلوار ہے اور جناب آلہ 170 اٹھ بھی نے۔ اللہ اکبر، اونٹاں دی کثرت دے کول ہے۔ اللہ اکبر کبیرہ چل دیا اے جتھے نو سنیا ملیا ابو سفیان دا، ابو بختری کہنے لگا واپس چلیے، واپس مڑ چلیے، اپنا مطلب قافلہ سی، قافلہ بچ گیا، قافلہ نکل گیا، آپ کو واپس چلیے تے مکے اندر چلے جانے لڑائی نہ کریے۔ ابو جہل کہنے لگا نہیں اور نہیں، محمد صلی اللہ علیہ وسلم اور صفحاتی تو مٹا کے آواں گے، استغفر اللہ معاذ اللہ توبہ، محمد دے ساتھیوں کو ذلیل کریں گے، بدر جاواں گے، بڑکا مار کے آواں گے، بدر جاواں گے، کنجریاں نچا کے آواں گے، بدر جاواں گے، اوتھے بڑکا مار کے آواں گے۔ چل دیا ان لشکر سارا تیار کر لیا ہے۔ اللہ ذوالجلال
دیتا سونیا نبیا ابو جال بڑا بڑا لشکر لے کے آ رہے ہیں تے تم بھی اپنے صحابہ کو پوچھ لے تیار نے کہ نہیں تیار اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر تشریف فرمانے آقا پوچھتے نے اور میرے صحابیوں ابو جہل 1000 بندہ لے کے مکے تے چڑھائی کرنے واسطے آ رہا جے مدینے تے چڑھائی کرنے واسطے آ رہا جے اپنے نال لڑن واسطے آ رہا تہاڈا کی مشورہ ہے تہاڈا کی پروگرام ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی بولیا سیدنا مقداد رضی اللہ تعالیٰ عنہ بولے سونیا سانو اجازت دیو نا اشارہ کرنا تہاڈا کام ہے سمندراں دے سینے چیر جانا ساڈا کام ہے سمندراں دے سینے چیر جانا ساڈا کام ہے اشارہ کرنا تہاڈا کام ہے اور نبی پاک دے اشارے تے قربان ہو گئے نبی پاک دے اشارے تے قربان ہو گئے آئیو نبی جنت دے اعلان ہو گئے تن منے اونا دین اتے وار دیتے نے اونا دتیاں نے جانا نالے مار دیتے نے سفراں دے وچ جنہ موڈیاں تے چایا ہے سب بھاویں ڈنگ مارے پیر نہیں اٹھایا ہے سفراں دے وچ جنہ موڈیاں تے چایا ہے سب بھاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے ایو اج بھی آقا دے نال ستے نے اونا دتیاں نے جانا نالے مار دیتے نے آئیو رب نے جنتاں دے اعلان کیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا آگے ہوتے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا کہ میں سانو حوصلے بلال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے حضرت مقداد کہندے نے سونیا اشارہ کرنا تہاڈا کام ہے سمندراں دے سینے چیر جانا ساڈا کام ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر پوچھدے نے تیسری بار پھر پوچھدے نے ایک صحابی انصار دا جڑا سردار سی سعد بن عبادہ کہنے لگا پہلے سونے نبی پاک علیہ السلام سونیا اے مہاجر دے بول پہ آئے مینوں لگدا ہے تسی ساڈے انصاریاں کولوں پوچھنا چاہندے جے مینوں لگدا ہے جویں تسی ساڈی طرف ویکھی جاندے جے میرے آقا نوں کہنے لگا سونیا اسی تہاڈے نال لڑاں گے جب تک اسی تہاڈے نال مل کے لڑاں گے اسی تہاڈے اگے لڑاں گے اسی تہاڈے پیچھے لڑاں گے اسی تہاڈے سجے لڑاں گے اسی تہاڈے کھبے لڑاں گے اسی کلے نہیں ساڈے بزرگ بھی نال جان گے ساڈے بزرگ ہی کلے نہیں ساڈے بچے بھی نال جان گے اونی دیر لڑتے رہاں گے جنی دیر ساڈے پت اندر سارے گا ساڈے جسم اندر جان رہے گی ساڈے خون دا آخری قطرہ جب تک ساڈے جسم اندر موجود رہے گا اسی لڑتے رہاں گے تانوں سونیا چھڈ کے نہیں جاؤ گے توجہ کریا جے آقا علیہ السلام فرماندے نے پھر تیاری کر لو تیاری شروع ہو گئی ہے اے جڑا بدر دا میدان ہے بدر دا میدان مدینے تو 80 میل دے فاصلے تے اللہ پاک تم سارے زیارت نصیب فرمائے 80 میل دے فاصلے تے 155 کلومیٹر دا سفر بندا ہے اللہ اکبر پاک پیغمبر نے تیاری شروع کر لی ہے اور جناب شہر جنوب مغرب کی طرف بندا جے چلدے پاک پیغمبر نے صلوات و سلام بدر دے میدان اندر پہنچ گئے تھوڑا پیچھے پڑاؤ کیتا ہے رات گزاری ہے میرے آقا علیہ صلوات و سلام نے صحابیاں بھی اور نبی پاک علیہ صلوات و سلام نے رات اللہ کے دعا
दुआवां मंग मंग के, हाई मार मार के, ढाई मार मार के, सजदे विच पै पै के, रुकूए जा जा के सोने रब के दुआवां कीतियां ने। अल्लाह सोनिया रब्बा सोनिया इन तो लिहाज़िल असाबता लन तो बद फिर अर्ज़ी अबदा। अल्लाहु अकबर। या अल्लाह साडी मदद कर दे, अल्लाह मेरे यारां दी मदद कर दे, अल्लाह मेरे प्यारियां दी मेरे पासे बैठा दे जरा मेरे प्यारियां दी मदद कर देनी। या अल्लाह सी मुट्ठी पर ओ बड़े ही ज्यादा असी बिल्कुल मुख्तसर 313 बंदे ओ 1000 बंदा साडे कोल 8 टुटियां तलवारां जंग औलाद उन्हां कोल 800 तलवारां साडे कोल 6 ज़िरा उन्हां कोल 600 ज़िरा है। अल्लाहु अकबर। अल्लाह सोनिया अज सानू फतह अता फरमाए। रो रो के मेरे पैगंबर ने दुआवां कीतियां अल्लाह दे हुजूर। अल्लाह पाक फरमाते ने कुरान सुन लो। अल्लाह फरमाते ने तस्तगीसूना रब्बकुम फस्तजाब लकुम अन्नी मुमिद्दुकुम बिअल्फिन मिनल मलाइकति मुर्दिफीन। अल्लाह फरमाते ने मेरे सोनिया जब हाथ चुक चुक के झोलियां चुक चुक के गिड़गड़ा करके तू दुआवां करदा पिया से तेरे यार दुआवां मंगदे पैसे मैनू गौसे आज़म कह के फस्तजाब लकुम मैं अल्लाह ने तुहाडियां दुआवां नू कबूल फरमा लिया। या अल्लाह किवें कबूल कीता ही? अल्लाह फरमांदे ने अन्नी मुमिद्दुकुम बिअल्फिन मिनल मलाइकति मुर्दिफीन। फरमाया 1000 फरिश्ता भेज दिता है। अल्लाहु अकबर कबीरा। और बदर दा मैदान सजन लगा है। इधर मुशरिकीन ने, इधर मुवाहिदीन ने, इधर अहले ईमान ने, इधर अहले शयातीन ने, इधर कुफर है, इधर इस्लाम है, इधर मोमन ने, उधर काफिर ने, इधर मुवाहिद ने, उधर मुशरिक ने, इधर दीनदार ने, उधर बेदीन ने, इधर इंसानियत दे मामार ने, उधर तकरीबकार ने, इधर नेकोकार ते अबरार ने, उधर फासिक बेईमान कुफार ने। मुकाबला होने लगा, साफराई होने लगी, लड़ाई पैन लगी है। नबी पाक ने सलातो सलाम सफा सिद्धियां पे कर देने। उधरों जनाब अबू जाल बेईमान तगूती शैतान दा सब तो बड़ा चेला और साडी नबी पाक फरमान मेरी उम्मत दा फिरौन ये सफा सिद्धियां पे करदा है। सफा जिसने सिद्धियां होंदियां पईयां ने एक बंदे दा थोड़ा पेट बढ़िया होया सी। नबी पाक अलैहिस्सलाम ने ओदे पेट अंदर उंगलां मारियां पिछां लैन सिद्धी कर सब सिद्धी कर। और सहाबी रसूल से कहने लगा सोनिया मैनू बड़ी तकलीफ हुई है आका जी ने बदला लेना है। नबी पाक अलैहिस्सलाम फरमाया चंगा भी तू बदला ले ले ये भी बदले वाली जगह है ले ले बदला। कहने लगा सोनिया मेरे पेट उत्ते कपड़ा कोई नहीं सी तुहाडे पेट उत्ते कपड़ा है। नबी पाक अलैहिस्सलाम ने कपड़ा पेट तो चुक दिता है। इन्हें जत्था मार लिया पैगंबर नू। कहने लगा मैनू लगदा मैं इस जंग अंदर शहीद हो जाना है, मैं इस जंग अंदर मारिया जाना है। सोनिया नबिया मैं इस जंग अंदर जामे शहादत नोश कर जानी है। अल्लाह मैं चाहना मेरा जिस्म सोने दे जिस्म नाल लग जाए बाबरकत हो जावा। और वाकई इस जंग अंदर एक बंदा शहीद हो गया। अल्लाहु अकबर। हज़रत अब्दुर्रहमान फरमाते हैं मैं पहली साल अंदर सादा मेरे सच्चे एक बच्चा एक मेरे खब्बे बच्चा जेड़ा सच्चे पासे बच्चा सी उसका नाम अमर बिन उस बच्चे का नाम मुआज बिन अमर बिन जमू सी। मुआज बिन अमर बिन जमू मैं खब्बे देखिया उधर भी निक्का जिहा बच्चा है
दिल अंदर सोचन लग पिया अज मेरे सज्जे पहलवान हुंदे अज मेरे खब्बे कोई नौजवान हुंदा मैदाने कारज़ार अंदर अज काफिरां नाल हत्थां पाई होनी सी ते काफिरां दी तबाही ला देंदे काफिरां नूं बर्बाद कर देंदे काफिरां दियां धौणां कट देंदे अल्लाह अल्लाह पर बचिया करना की है अज कोई मैदाने बदल अंदर नौजवान हुंदे सज्जे खब्बे मोढे नाल मोढा ला के लड़दे ते काफिरां दी तबाही मचा देंदे और तारीख दे सुनहरी और आंख दे क़यामत दियां कंधां तक तारीख रकम कर देंदे मैं सोचदा ही पिया वा एक बच्चा बोलिया है कहन लगा चाचू अब्दुल रहमान फरमाया जी आखे आया तू जाल केड़ा है आप फरमाते हैं तू ओनू की आखना है वो बड़ा मक्कार है बड़ा फराडिया है बड़ा दज्जाल है वो बड़ा होशियार है वो बड़ा जंगजू है ते दूजा कहने लगा चाचू जी सानू बड़े ध्यान नाल दस दे अच्छी तरह सानू दस दे केड़ा है अबू जाल आप फरमाते हैं तुसा की आखना है बच्चे कहने लगे सुनया है कि वो गालियां देता है महबूबे बारी को खाई है कसम हमने मारेंगे या मर जाएंगे या मारेंगे उस नारी को कि गालियां देता है महबूबे बारी को ओ साडे पीर नू साडे बदरे मुनीर नू साडे सोने नू गाला कढदा है असीं अज ओनू छड्डांगे नहीं हजरत अब्दुल रहमान फरमांदे ने इन्हां ने मेरी निगाह पई फरमाया ओ जेड़ा सवा सिद्धियां करदा पिया है ओ जे अबू जाल कहन लगे ठीक है अल्लाहु अकबर कबीरा तवज्जो करया ने ओने अबू जाल आवाज देंदा है सारे पहले लड़न की बजाय मुबाशरत कर लेने तीन बंदे तुहाडे होण तीन बंदे साडे अगे आंदे ने और तीन तुहाडे पहलवान आ जान तीन साडे पहलवान आ जांदे ने उन्हें पता लग जाता है किहड़े ताकतवर ते दलेर ने काफिरां दी तरफों उतबा आया काफिरां दी तरफों शैता आया काफिरां दी तरफों कलीद आया तीन बंदे आए ने नबी पाक अलैहि सलाम दे तीन सहाबी आए ने एक सहाबी दा नाम मुअव्वज़ बिन हारिस है दूजे सहाबी दा नाम औफ बिन हारिस है तीजे सहाबी दा नाम अब्दुल्ला बिन रवाहा है ये तीने बंदे अल्लाहु अकबर नबी दे यार ने और है सारे अंसार ने और कहने लगे कौन आए जे कौन जे तुसी अपना नाम दे दसो अपना एड्रेस दे दियो सानू पता लगे साडे मुकाबले च कौन आए क्यों ते खौल पाया सी सिर ते खौल पाया ते जिस्म ते ज़रा पाई है ओ कहने लगे कौन जे तुसी उन्होंने तारफ कराया मैं मुअव्वज़ा बिन हारिस मैं औफा बिन हारिस तीजे आख्या मैं अब्दुल्ला बिन रवाहा कहने लगा सानू तुहाडे नाल कोई सरोकार नहीं और तुसी ज़मींदार और तुसी जनाब भाई किसान जे ज़मींदार करने वाले शरीफ बंदे असां तुहाडे नाल नहीं लड़ना असीं ते अपने खून नाल लड़ना है असीं अपने शरीकां नाल लड़ना है असीं अपने चचेरे ज़ात भाइयां नाल लड़ना है साडा तुहाडे नाल लड़ाई बनदी नहीं असीं लड़ने ते मुहम्मद दे और उन्हां बंदियां नाल लड़ना है जिहदा मुहम्मद दा खून है सल्लल्लाहु अलैहि वसल्लम जेहड़े नबी दे रिश्तेदार ने नबी पाक फरमांदे ने तवज्जो नबी पाक फरमांदे ने अमीर हमजा उठ जरा मैदान विच आना अली उठ जरा मैदान विच आना आका फरमांदे ने उबैदा बिन हारिस उठ जरा मैदान विच आना उबैदा आया फिर अली आया फिर अमीर हमजा आया तीन बंदे इधरों आए तीन अहले कुफार दे हुण आमना सामना होया लड़ाई शुरू हो गई है अमीर हमजा कौन है असदुल्लाह है व असदुर रसूल है अमीर हमजा होए जेड़ा रब दा शेर है नबी दा शेर
دیتی ہے اللہ کافر کھڑے ڈگ پیا مر گیا فوت ہو گیا جہنم سار جہنم رسید ہو گیا حضرت علی دے مقابلے اندر اللہ اکبر شہیدہ سی علی رضی اللہ تعالی کون علی شیر خدا علی ہے کون علی ہے پیغمبر علیہ السلام دا چچا داد بھائی علی ہے کون علی ہے خیبر دا قلعہ پٹن تھانا علی ہے حضرت علی نے انجوار پہلا کیتا تلوار سر میں چوجی ہے اے جڑا شہیدہ قدو آدو ہو کے زمین تے ڈگ پیندا ہے اور جڑا تیجا صحابی سی عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ اے دے مدے مقابل جڑا کافر سی او دے نال کافی دیر تک لڑائی ہوندی رہی ہے ولید بن عتبہ نال کافی دیر لڑائی ہوندی رہی ہے کافی دیر تلواراں چلدیاں رہیاں نے ٹھک ٹھک دیاں آوازاں آندیاں رہیاں نے آخرکار میاں ادھر کافر ڈگ پیا ادھر جناب ابو عبیدہ بن حارث زمین تے ڈگ پیندے نے سیدنا ابو عبیدہ بن حارث دے پیر تے کافی گہرا زخم آ گیا اور انہیں بڑا بڑا زخم آ گیا ادھر جناب علی تے حمزہ فارغ ہو گئے جناب علی نسے حضرت حمزہ نسے ایک ایک وار کیتا کافر جہنم سار کیتا کافر اگلے جان اپنے زخمی نو لے کے میرے تواڈے آقا علیہ السلام کول چک کے لے جانے انہاں اپنے مردے چک لینے چک کر کے پیچھے صاف اندر لے جانے میرے آقا علیہ السلام دا ایک زخمی صحابی نبی پاک علیہ السلام فرمایا کہ میرے کول کر کے بٹھا دیو نا جنگ شروع ہو گئی ہے کافر بے ایمان غز و غضب اندر بڑے پورے غز و غضب اندر قہر اندر اور جناب تکبر اندر غرور اندر اور ان اپنے مقتولی نوے کے اسے پہ قابو نہ پا سکے اپنے آپ کو باہر ہو کے صحابہ کے مقابلے اندر آئے صحابہ نے ایمانی طاقت دے نال ایمانی جذبے دے نال ایمانی قوت دے نال ایمان اتقام دے نال انہاں دا مقابلہ کیتا نبی دے یاراں نے انہاں دا مقابلہ جس ویلے کیتا ہے سبا اندر کھربلی بج دی ہے سبا اندر دڑاڑا پہنیاں شروع ہو گئیاں نے سبا اندر ہر چل مچ گئی ہے پیغمبر تے صحابہ نے سبا اندر اضطرابی کفیت پیدا کر دیتی ہے بیندیاں اے جڑا ابو جہل سی اینو ابو الحکم کہندے سی اوے ابو الحکم دا تیار کریا جی ماریا نہ جائے ایک جتھا ایک گال ایک جماعت ایک گروہ دے گرد ڈن میں باڈی گارڈ کھڑے دے سجے کھبے دائیں بائیں سارے باڈی گارڈ دے موجود نے بیندیاں او صحابی کہندا میرا دال نہیں پیا پھٹدا نکا جا بچہ اللہ اکبر آدھا میرا دہانی پہ کھبدا جدا نام معاذ بن عمر بن جموسی اللہ اکبر کبیرہ آخر کار تھوڑا جانے میں فاصلہ ملے آئے وہ نس کر کے گیا پر گرفتار بن کے گیا بجلی دی طرح گیا جا کر کے میں نے تلوار ماری ابو جہل دی لات تے وجی ابو جہل بے ایمان دی لات پنڈلی تو رکھ کے کٹی گئی آندا مینوں ایویں لگیا ایویں مثال دے سکنا جویں کھجور دی گٹک اُتے کھجور دی گٹھڑی اُتے کوئی تیز چیز ماری جائے کہ سائڈ دے بچے پھٹک کے پرا جاندی ہے ایویں ابو جہل دی لات موٹی پنڈلی تو سجی لات کٹی گئی ہے دوجا بچہ نسیا اونے دوجے پاسے وار کیتا ابو جہل بے ایمان زمین تے ڈگ پیا ایدا پتر جڑا سی ایدا بیٹا اللہ اکبر ایدا بیٹا ابو جہل دا پتر اکرمہ بن ابی جہل کول لڑائی پیا کردا سی اینے اپنے باپ دی چیخ سنی ہے اینے اپنے باپ دی چیخ سنی ہے اینے پیچھے دیکھیا پاؤ کے میرا باپ ڈگا پیا ہے جناب اللہ نس کے آیا جن نے پہلے بار کیتا سی سیدنا معاذ بن عمر بن جموع آگ کے کس کے تلوار ماردا ہے تلوار سیدنا معاذ بن عمر بن جموع دے کندھے تے وجی ہے بازو لٹک گیا گوشت رہ گیا ہڈی وڈی گئی اللہ توجہ نہ ادھر میں ذرا سمجھ دا ٹائم نہیں بھاج جا کے سمجھے اللہ ہڈی کٹی گئی ہے ماس لگ گیا صحابی دا
تے جس ویلے او صحابی بیان کرتا ہے میں پھر کی کم کیتا ہے او میں کٹی باں نال لٹکتی باں نال میں لڑائی کرتا رہا آخر مینوں تکلیف دین لگ پئی میری لڑائی اندر اگواڑ بنن لگ پئی تے میں پیر تھلے رکھ کے کھچ دیتا بازو نو ایک سائڈ تے رکھیا ہے اور مقابلے اندر پھر لڑتا رہا نبی پاک علیہ السلام دے کول گیا آکھیا سونے نبیا ابو جہل نو میں ماریا ہے دوجا جڑا سی محبت بن نفرا وہ بھی آ گیا کہنے لگا سونیا ابو جہل نو میں ماریا ہے ابو جہل نو میں وڈیا ٹکیا کٹیا ہے آپ فرماندے نے تلواراں کھاؤ دونوں تلواراں بگائیاں دونوں دیا تلواراں نال خون لگا سی آپ سرکار فرماندے تساں دعائی قتل کیتا ہے ابو جہل نو تے پھر جڑا دوجا بندہ سی معاذ مقتز بن افرام پھر نفسیا کافرہ دیا صفحہ وچ گھس گیا ہے آندا سونیا ہن میرے کارنامے ویکھیا جے کافرہ نو وڈدا ٹوکدا رتا وڈیاں سر وڈیا پاسے وڈے آپ بھی شہید ہو گیا نبی پاک علیہ السلام نے ابو جہل دا ساز و سامان اے معاذ بن عمر بن جموع دے دیتا اللہ اکبر کبیرہ دوستو بزرگوں ایک صحابی کا نام عکاشہ ہے عکاشہ بن محسن انہوں نبی پاک علیہ السلام نے فرمایا تو بغیر حساب دے جنت اندر جائے گا بغیر حساب دے جنت اندر جائے گا عکاشہ بن محسن دی تلوار ٹوٹ جاندی ہے عکاشہ بن محسن دی تلوار ٹوٹ گئی ہے لڑدیاں ٹوٹی تلوار لے کے نبی پاک دے تلواراں سی ساریاں ٹوٹی تلوار لے کے نبی پاک علیہ السلام کو آ گیا کہنے لگا سونے نبیا تلوار میری ٹوٹ گئی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے عکاشہ اے میرے کو لکڑے کھجور دی لکڑے کھجور دا سوٹا ہے یہ ٹوٹے گا تے جا کے لڑنا شروع کر دے عکاشہ نے وہ لکڑی پھڑی ہے آپ فرماندے نے میں وہ لکڑی نو انج کر کے ہوا اندر لہرایا ہے ویندیاں او تلوار بن جاندی ہے چمکدار تلوار میں او دے نال لڑیا لڑدا رہیا تک اللہ نے فتح عطا فرما دی پھر میں وہ تلوار میرے کول ہی رہی حضرت ابو بکر صدیق دے دور اندر مرتدین دے نال لڑیا تے لڑدیاں میں آپ شہید ہو گیا تلوار وہ تک میرے کول رہی ہے اللہ اکبر کبیرہ جنگ دے دوران جناب اعلیٰ پڑھی تین کا خیز جنگ سی مسلمان نے ادھر کافر نے کسی دا باپ کافراں پاسوں کسی دا بیٹا کافراں پاسوں اللہ اکبر ایک صحابی ہے جدا نام جناب سیدنا ابو عبیدہ ابن جراح باپ آیا ہے کافراں پاسوں بیٹا آیا ہے مسلماناں پاسوں آمنا سامنا ہویا باپ بیٹے دے مقابلے اندر جراح نے وار کیتا ہے جو وار کرتا ہے تے بیٹا کہندا اے پترا بیٹا کہندا ابا جی وار وٹا لے تے تو چلا جا وار وٹا لے تے نس جا بھج جا موقع ہی آندا نہیں میں تینوں میں کلمہ پڑھن دا مزہ دے دینا میں ہمیں تیرا سارا غرور کٹ لینا میں تینوں اج دسنا کہ تیری آکڑ ساریاں توڑ دینا بیٹا کہنے لگا سیدنا ابو عبیدہ کہنے لگے ابا جی تینوں آکھیا اے نا ضد کر ضد نہ کر کہ تو چلا جا کتے کتے دی موت نہ ماریا جائے کتے جہنم رسید نہ ہو جائے انہیں پھر وار کیتا ہے رب دے شیر نے اگو ٹار لا کے دوار روکے آئے پہلا روکیا دوجا روکیا تیجا پھر وار کرن لگا ہے رب دے شیر نے انج کر کے تلوار دا وار کیتا اپنے باپ دی گردن لا کے پر سٹ دیتی ہے اللہ اکبر کبیرہ ایک جناب عتبہ دا پتر اور سی جدا نام ابو حذیفہ سی اور نبی پاک دا پہریدار سی اس جنگ اندر او دا باپ کافر پاسوں آیا اور نبی دے یاراں پاسوں آیا اللہ اکبر کبیرہ تے جناب دا باپ پہلے ہی
یکدم پہلے پہلی وڈیا گیا ٹکیا گیا ماریا گیا جہنم زار ہو گیا جب لاشاں کٹھیاں کیتیاں گئیاں نا اور کھچ کے پیرا تو کھچ کے ایک کھو اندر سٹ دے پیسی کافران دیا لاشاں نبی پاک نے دیکھیا ابو حذیفہ دا باپ ہے آپ فرماتے ہیں ابو حذیفہ دے منہ پاسے دیکھیا نا ابو حذیفہ غم زدہ نظر آیا ابو حذیفہ دے دل اندر صدمہ جا نظر آیا آپ سرکار فرماتے ہیں اے ابو حذیفہ لگتا تینوں تیرے باپ دے متعلق تیرے دل اندر کچھ احساس ساتھ نے کچھ غم میں کچھ اندوائے کوئی پریشانی ہے آپ فرماتے ہیں نانا اللہ کی قسم سونیا میرے دل اندر کوئی ادوا پریشانی نہیں لیکن میرے دل اندر ایک بات ہے کہ میرا جڑا باپ سی نا یہ بڑا سمجھدار بڑا تنا بتیاں اگلا دا مالک سی بڑیاں سیاحیاں گلاں کردا سی بڑا سمجھدار کمال علم سی دے کول پر بجائے دا بندہ اے دیاں صفتاں مینوں امید سی اے دیاں کمال صفتاں نو دائرہ اسلام اندر رہ ہون گیاں کفر تے مرنے دی وجہ تو اللہ اکبر میرے دل اندر ملال جا گیا ہے میرے دل اندر صدمہ جا گیا ہے اللہ اکبر کہتا انجام ہوئے کہ میں نے پریشانی آئی ہے نبی پاک علیہ السلام نے دے واسطے دعا کی دی ہے ابن مسعود جیڑا ہے نبی پاک فرمایا پتہ کرو میں نشانیاں لایا سی ایتھے ابو جہل مرے گا ایتھے عتبہ مرے گا ایتھے شیبہ مرے گا پتہ کرو کتنے مرے نے دیکھو سیانو جا کے ابن مسعود چھوٹے قد دا بندہ لگا گیا ویندا گیا ویندا گیا ویندا گیا ایتھے عتبہ مریا ایتھے شیبہ مریا ایتھے ولید مریا ایتھے ابو جہل پیا ہویا آخری ساواں میں آخری رمض ساواں دی باقی ہے ابن مسعود نے جا کے انج کر کے اپنا پیر دی دھون دے اوتے رکھ دیتا ہے انہیں اکھاں کھولیاں کہنے لگا کون ہے تو آپ فرماتے ہیں میں ہی ابن مسعود کہنے لگا او ڈیڈی نکے کاتا ہاں وہی نکے کاتا کہنے لگا کی کروں میں انہیں کیا تینوں میں دسنا کی کروں تیری توڑ لاؤں آپ فرماتے ہیں میں انہیں ٹھوٹی کرو پڑیا کھویا میں مریا تے پیاہیاں لیکن میں نے ایک گل دسنا پتہ کنا دی ہوئی ہے جتیا کون ہے آپ فرماتے ہیں اللہ اور دے رسول دی فتح ہو گئی ہے اللہ جت گیا او دا رسول جنگ جت گیا ہے او کہنے لگا لمحہ لمحہ سانیا کہنے لگا اچھا بڑا صدمہ اس گل تے اللہ اکبر کبیر آتا کاش مینوں اج اے مدینے دے کسان نہ مار دے زمیندار مینوں مار کے دیا ہے میں کسے چودھری دے ہتھوں ماردا آدا ایک کم کر میری گردن رگڑ کے وڈی چنگی طرح رگڑ کے وڈی توڑا وچ توڑا پیاں ہون گیاں میرا سر اونچا نظر آئے گا نبی پاک علیہ السلام فرمایا اور جڑا فرعون سی بنی اسرائیلیاں دا مردا میں ہو گیا تے جڑا میرا فرعون سی نا میری امت دا فرعون مردے ویلے بھی آکڑیا رہا اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام دے یار آپ دے وفادار پیغمبر علیہ السلام دے یار بڑے ہی وفادار سننا اللہ اکبر ٹائم ہو چکے ہیں توجہ میری طرف کر لیا جے میرے توڑے محبوب آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے آگے جگہ تشریف ہے آسی پہلے پہل جدا نام عبیدہ بن حارث سی واپسی آتے ہوئے جنگ تو ایک مقام آ گیا مقام صفرا ہوتے اس نو دفن کر دیتا گیا ہوتے انہوں خسپردے فعال کر دیتا گیا جامع شہادت نوش کر گیا اللہ اکبر کبیرہ اتنا سارے کافرانوں اور خوبت سٹ کے اللہ اکبر وہ تو نبی پاک علیہ السلام کنارے پہ کھلو کے فرماتے ہوئے الحمدللہ الذی صدق وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب
پاک نے میری مدد فرمائی ہے اور لشکران کو لشکران دے ہوتے فتح نصیب فرمائی ہے کافران نے کیا کیوں بھئی او کافرو جو تواڈے نال رب نے وعدہ کیتا سی پورا ہو گیا ابن مسعود کہنے لگا ابو جہل نو کہنے لگا اوئے رب دیا دشمنا اوئے میرے نبی دیا ویریا جڑا رب نے وعدہ تیرے نال کیتا سی ہو گیا پورا ہن مزہ چکھ رہی ذلیل ہو گیا نا رسوا ہو گیا تباہ ہو گیا برباد ہو گیا جہنم زار ہو گیا اللہ اللہ نبی پاک نے ایک صحابی کہنے لگا سونیا اے سن دے پے جان نکل جائے بندہ کدوں سندا ہے آپ نے فرمایا ہاں ہاں انہاں نوں رب میریاں ساریاں گلاں سنائی جا رہا ہے اس ویلے بالکل سن دے پے نے اللہ اکبر کبیرا دوستو بزرگوں میرے تواڈے آقا نے صلوات و سلام دے سارے بندے 14 بندے شہید ہوئے کافر 70 مارے گئے 70 قیدی ہو گئے 70 مارے گئے 70 قیدی بنا لے گئے اللہ اکبر کبیرا انہاں قیدیاں دے اندر مصعب ابن عمیر دا ایک بھرا بھی پھڑیا گیا انہاں قیدیاں دے اندر نبی پاک دا چچا عباس بھی پھڑیا گیا انہاں قیدیاں دے اندر سونے دا جوائی بھی ایک پھڑیا گیا انہاں قیدیاں دے اندر عقیل دا ایک بھرا بھی پھڑیا گیا اللہ اکبر کبیرا انہاں نوں بنیا جا رہا ہے مصعب ابن عمیر کہنے لگا اور ساری صحابی اج نوں بننا پیا ہے اینو چنگی طرح جکڑ کے بن کس کے بن کہنے لگا کیوں کاس تو کی گل ہے آندا دی ماں بڑی امیر ہے بڑا لمبا چوڑا فدیہ دے گی اور کہنے لگا میرا تو سکا ویر ہے میرا ماں جایا ہے میرا سکا بھرا ہے تے میرے پر اے وصیت تیری اے پیغام ہے تیرا خون سفید ہو گئے آپ فرماتے ہیں نانا خون سفید نہیں ہوئے میرا پیر ہوئے جڑا ساری تینوں بندا پیا ہے جڑا تیریاں مشکاں بندا پیا ہے جنہیں کلمہ پڑھیا ہے وہ ساڈا ویر ہے اب میں پوچھنا چاہنا رمضان دے اندر وہ سہریاں کر کے جنگ اندر گئے سہری کر کے پتھراں دے لڑے سہری کر کے میدان اندر کافراں دا مقابلہ کیتا سہری کر کے کافراں دیاں گردناں وڈیاں سہری کر کے ساں دے لڑتے رہے تو دے میں کڑک وڈنی پے جائے جان تے نہیں نکلدی کڑک وڈنی پے جائے میں کڑک وڈنی میں کو روزہ کدوں ملدا ہے میں پٹھے وڈنے نے میں زمیندار کرنے میں جناب اعلی مستریاں پیچھے کام کرنے سب روزہ کدوں ملدا ہے ایمان نہ روزہ ملدا ہے اتقان نہ روزہ ملدا ہے روزہ ایمانی قوت کا نام ہے تیرے اندر ایمان دی طاقت ہوئے ایمان دی قوت ہوئے ایمان دا جذبہ ہوئے ایمان دا جوش ہوئے اللہ سن جلال دی قسم ایک روزہ نہیں اگر مسلسل 8 دن دا متواتر بھی روزہ بغیر روٹی کھائے تینوں رکھنا پہ جائے وہ کہے گا بسم اللہ روزے دا ثواب دا تینوں نہیں پتا ثواب کتنے اور صحابہ نے جاناں دے دتیاں لیکن روزہ جنگ اندر بھی رکھے ہے رمضان اندر مال دا بدل ہویا اسے روزہ چھڑیا ساڑھے کچے ایمان ہو گئے پلے ایمان ہو گئے کسے کم دے نہ رہ گئے ساڑھے بالکل کمزور ایمان بڑا جا کام پہ آجے نارو جی گوڑیاں پائیں میں بیمار ہاں میرا بلیڈ ہی نہیں کھولتا بیبیاں دا بھگ جاندہ ہے بلیڈ بندیاں دا گھٹ جاندہ ہے بلیڈ شام چرے پڑے شام بالکل فٹ نہیں نیوتا نہیں ویکھا جے تبدیلی آئی ہے بندے جڑے جنہوں نے روزے آئے نے بندے کناتاں پیچھے ہو گئے لک گئے اے بیبیاں کیوں بڑھ گئے بزدل کیوں ہو گئے انہاں نوں کی ہویا ہے اے کناتاں پیچھے چلے گئے بڑیاں بن گئیاں جڑے روزے دار نے خوشحال پھردے نے نبی پاک فرمایا روزے داراں دو خوشیاں نے ایک افطاری ٹائم جدوں رب نال ملاقات ہوئے گی اللہ اپنا دیدار کرائے گا رب ہتھی روزے دی جزا دے گا بغیر حساب دے روزے دا بدلہ وہ تو روزے دار خوش ہو جان گے
واہ ربا بڑا اجر دیتا ہی دعا ہے اللہ روزے رکھن دی توفیق دے کہ ساڈی اسلام نو لوڑ پہ جائے اللہ سانو خون دین دی بھی توفیق عطا فرمائے میں الفاظ پہ اتفاق کرنا آخر دعوانا ان الحمدللہ